فرمایا کہ اے میرے پیارے صحابہ، اے میرا ابو بکر صدیق سونی شکل والا ابو بکر، اے میرا عمر فاروق صحابیہ، او حدود صحابی حدود صحابی دی زبان جو کوے اللہ قرآن نازل کر دے ابو حضور بھی شان والے تے حدود صحابہ بھی شان والے ابو حضور بھی نور تے حدود گھر والے بھی نور نہیں واسطے اعلیٰ حضرت فرمے دل تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے نور تیرا سب گھرانہ نور کا۔ میرے حدود صحابی بول قومن اللہ قرآن نازل کر دے، میرے حدود غلام ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ دے ٹکڑے پہ آقا حضور تشریف فرمائیں۔ اللہ اکبر، حضور غلام تشریف فرمائیں۔ ابو بکر صدیق جی حضور غلام سامنے، عمر فاروق جی سامنے، عمر فاروق آپ کی اکھاں وچوں آنسو آ گئے، رب برداشت نہیں کیا۔ اللہ فرماتے جبرائیل لبیک یا اللہ کیا حکم ہے؟ اللہ فرماتے میرے عمر جہاں سو مکہ کی زمین تے نہ ونجا، پہلے میرے مدنی کنے قرآن کھین ون حضرت صحابن کہ عمر سے جہاں سو ہیں۔ اللہ فرمائے جلدی قرآن دربار کے نمال عمر سے جہاں سو مکہ کی زمین پہ نہ آمن، پہلے میرا پیغام میرے مدنی کنے کھنوان۔ اللہ سے یہاں کیا پیغام کھنوان؟ قول قرآن درباری سپارہ سورت احزاب، سبحان اللہ، قول قرآن پاک درباری سپارہ سورت احزاب قول پہ پڑھ اللہ دا پیغام جرا سونے پاک محبوب کرنے گئے۔ اللہ فرمینے اے جبرائیل وج میرے سونے پاک محبوب کو فرما۔ اللہ فرمینے یا ایوہ النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین، اے محبوبہ اللہ فرمینے تیرا عمر رو پہ، تیرا عمر خیرت وچ رو پہ، اکو جرا خیرت وچ رو پوے وجہ آسو زیدی وینا سبحان اللہ، جرا خیرت وچ رو پوے وجہ آسو زیدی وینا، جرا نبی دی محبت وچ رو پہ، جرا نبی دی محبت وچ رو پہ میرا مدنی فرمے دے۔ اللہ کریم فرمے دے جبرائیل جی رب جدید جلدی جنت وچوں برتن کھنوان نورانی، اے میرے سونے نبی دا عاشق ہے، میرے سونے نبی دا غلام ہے، اے میرے سونے نبی دی شان وچ رودا بیٹھے جڑے نبی دی میں ہر مقام جا قسمہ جاتے سبحان اللہ، جرا میں پوری کائنات کو زیادہ پیارا محبوب ہے، اے میرے محبوب دی محبت دی رودا بیٹھے کہ جہاں سو جنت برتن جو محفوظ کر گئے، جلے جبرائیل امیر السلام جنت برتن وچو اکو نبی دے منن والے نبی دے غلام جہاں سو کو مضبوط رکھی کرے محفوظ رکھی کرے۔ اللہ فرمانے جبرائیل اے رب جلیل اے عاشورت کم حسن جرمل ماشد میدان حسی، ہر نبی دی امت حسی،
کوئی نبی دے نال تو انتی حسن کوئی دے نال ترائے حسن کئی نبی نال دا انتی حسن تے کوئی نبی اپنے چنے تلے کلا کھڑا سی کوئی امت نہ ہو سی تے میرے سونے نبی دی حالت رکھ امتی امت ہو سی ہے تو جو سبحان اللہ میرے سونے نبی دی حالت رکھ امت امت ہو سی تو جہنم آواز آدھے سی حل من مزید اے پروردگارا میرے اندر بھاگ مزید بھڑکاتا فرما غیر المغضوب علیہم ولا الضالین سبحان جرے اللہ گمراہ لوگن جرے میرے بے فرمان لوگن جرے بے نمازی لوگن جرے سود خور لوگن جرے دھیری کو پالے بلاد نبی درود نبی کو ترمان والے لوگن اللہ شیعہ میرے اندر بھیج میں انہیں کرمج انتقام گھنا سبحان اللہ سبحان اللہ اللہ فرمائے دے جیری میں جہنم دے اندر آگ بڑھئیے وہ کو دیکھو تا پانی نہیں بجھا سکتا وہ جنت نیری دا پانی نہیں بجھا سکتا اللہ سیاں کی وہ آگ گرسی اللہ فرمائے دے اگر وہ آگ کو بجھا سکتے تو میرے نبی دے عاشق یا آنسو بجھا سکتے اللہ فرمائے سی وہ آنسو چاہو وہ آنسو دا پانی چاہو جرا او دنیا دے بہتے میرے نبی کی محبت جرنا ہوئے آنسو جاؤ جلے آنسو جاؤ بیسن اللہ فرمیسی جہنم کو چھنکا دو آنسو دا جلے جہنم کو انہیں آنسو دے پانی دا کو چھنڈا مل سی جہنم دی آگ دو مٹھی دیری کو جوئے سی میرا دوستا کہنا کہ میں نبی دی محبت لوگ کہتے ہیں میں جہاں سنی ہے کہ یہ آنسو سب کو قیمتی ہے نا آنسو نہ اللہ جہنم دی بھاگ مجھے بھائی کوئی چیز نہیں بجھا سکوں کیوں تو نبی دی محبت تو نبی دی عشق لوگ پر میرا دوستہ کہ کو مبارک ہو خوش نصیب ہے کہ اللہ تعالیٰ نے میرے کو مسلمان دے گھر پیدا کیا بلا وہ سونے نبی دے منع والے گھر پیدا کیتے سی تے وہ سونے نبی یہ کلمے پڑھ کے توفیق دی آمین آن ڈٹھا وہ سونے نبی دے کلمہ بھی پڑھے دی آن ڈٹھا وہ سونے نبی دی محبت رو بھی بانی تے یہ ایمان دی نشانی ہے سبحان اللہ یہ ایمان دی نشانی او دہر جڑے حضور دے سامنے کھڑے ہوئے تے بلا بھی کلمہ نہ پڑھتے بلا پہنا تو جادو گھر کیا اصل کو انہوں نے چترے ماری جو پڑے